لگا تواڈے بھی دعا کرن لگا اپنے بھی دعا کرن لگا آمین کہنیے مولا تیرا کی جاندا ہر سال کر دے میں مولا تیرا کی جاندا ہر سال کر دے میں اس سارے مجمع لئی سامان مدینے دے نفا مکی لے جے تو جو کرنا دراؤ اللہ کریم فرماتے نے سونے تنو خیر کثیر عطا فرمائے وہ خیر کثیر دا ایمان ہے میرے پیغمبر دا مدینہ بھی اللہ ہے میرے سونے دا سینہ بھی اللہ ہے بولو پسینہ بھی میرے پیغمبر دا اللہ سننا دراؤ مدینہ کنا اللہ خیر کثیر کی گل کرتا پیا میرے کریم آقا فرماتے نے صحابیوں جنہوں مدینے دے اندر موت آئے گی میں رب دا نبی ہوگی سفارش کرانگا میرے پیغمبر نے دعا فرمائی اللہ مدینے دے موت دے اندر بھی برکت پا دے مدینے دے ٹوپے دے اندر بھی برکت فرما دے مدینہ پاک سننا درا میرے کریم آقا فرماتے نے اللہ جویں میرے صحابہ دا دل مکے لگیا سی مدینے میں نانے سبحان اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پسینے دی گل کراں کعبہ دے رب دی قسم صحابہ کرام بیان کردے نے سانو لبن دی لوڑ نہیں سی پیندی جدروں خوشبواں دے ہلے آ جاندے اسی سمجھ جاندے آمنہ دا لال ادھر تشریف فرما سبحان اللہ کدے پوچھن دی لوڑ ہی نہیں پیندی جدروں خوشبواں آ جاندیاں ساڈی سمجھ دے آ جاندا آقا اس رستے گزر گئے نے ایتھوں آقا ادھر گزر گئے نے چونکہ میرے پیغمبر دا پسینہ کعبہ دے رب دی قسم دنیا دے اطرا دے اندر خوشبواں نہیں جڑیاں اللہ محمد پاک دے پسینے دے اندر جاری فرمائی سبحان اللہ واسطے میں پیار دے محمد دا پیغام عرض کرنا چاہنا توجہ کرنا دراؤ میں دام تے فکر بھی دینا چاہنا غلام بھی نہیں آپ دے پسینے نال دا غلام بھی نہیں آپ دے پسینے نال دا کوئی امن والا شہر نہیں مدینے نال دا معزن ہزاران بلال کوئی نا آمنہ دے لال جیا لال کوئی نا اور بڑے پیارے والی گل توجہ کرنا ذرا سننا خیر کثیر پنجا اگلا جو نکلے فوارے پانی دے ہر پاسے سان دس دے نظارے پانی دے بڑے معجزے سرکار دے کان کوئی نا آمنہ دے لال جیا لال کوئی نا سبحان اللہ اگر تکلیف نہ سمجھو بچے ہوڑی بولے جی ذرا رال مل کے نعت نہ پڑھ لیے وہ پڑھنی چاہیے کہ نہیں میرا دل چاہتا بھی رہے جو میرے صاحب میرے نال ہون کھبے پاس بھائی ظفر نو سجے پاسے فوجی صاحب نو اسے پاسے تسی سارے نال ہو اینجنا کٹھے ہو گے نا اسی حوض کوثر تے جائیے نعت پڑھ دے جائیے حضور کو سینے بھی لان تے جامع کوثر بھی پلان سبحان اللہ پھر آمین کہنا واسطے میں پیار دا پیغام کرنا جانا توجہ کرنا ذرا بڑے محبت دی گل کرنا جانا پیار دا پیغام دینا جانا محبت دی گل سننا ذرا رکھا من لے سوال ساڈا عرش والیا تیرے داری تے آگے اساں ڈیرا لا لیا ساڈے پلے وچ ذرا بھی امان کوئی نہ آمنہ دے لال دیا لال کوئی نہ تیری رحمت نال بیڑے پار ہونے میں تیری جنت وچ تیرے سارے یار ہونے میں سبحان اللہ تیرے جانا چاہتے ہو کہ سبحان اللہ پڑھیا کر روزے رکھیا کر تہجد پڑھیا کر قیام کریا کر اور سارا اللہ کی رحمت دا تلاش کریا کر آؤ میں دعا کر دیا تیری رحمت نال بیڑے پار ہونے میں تیری جنت وچ تیرے سارے یار ہونے
کوئی نہ آمنہ دے لال جیا لال کوئی نہ پاک دے پسینہ پاک دی گل سننا خیر کثیر نبی پاک دی صحابیہ ام سلام بیان کر دیا نے کہتیاں نے نبی پاک دوپہرہ مہینے میرے گھر تشریف لے کے آئے میرے پیغمبر نے کلولہ فرمایا نبی پاک دی پیشانی دے پسینے دے قطرات نے میں دیکھیا حضور دے پیشانی تے پسینے دے قطرے نے میں اپنے ہاتھ نال نہ صاف کر کے شیشی بھی بند کرنا حضور بیدار ہو کے فرماتے ہیں میں سنا کی کر دی پئی حضور تہاڈا پسینہ جمع کیتا فرمایا کی کرنا ہے حضور رب دی قسم ہے کائنات دے اطراں دے اندر او خوشبو نہیں جڑی اللہ تہاڈے پسینے دے اندروں جاری فرما دے سبحان او موہ مبارک دی گل سنو نبی پاک دے موہ مبارک حضور دی صحابیہ کہندی ہے حضور دی داڑھی دا اقبال میرے کول سی تے میں نہ پانی بھگو کے رکھ دی سا جدوں کوئی نظر بد والا بیمار بندہ بخار والا بندہ جدوں کوئی بندہ بیمار ہوندا میں حضور دی او داڑھی والا جڑا پانی ہے نا بال والا اونوں پلا دیندی میرا اللہ فوراً شفا دا فرما سبحان اللہ پسینہ بھی اللہ موہ مبارک بھی خدا پاک دی قسم سنو نبی پاک علیہ السلام نے پیار کروا لو اگر میں نبی پاک دے ناپے دام کی گل کراؤ تے کوڑے کھوئیں جب پہ جائے تے کوڑے کھو مٹھے سبحان اللہ ابو بکر دی ایڈی تے سب لڑ جائے میرے نبی ناپے دانان سپاں دیاں زہرہ مک جاں سبحان اللہ حیدر قرار میرے کریم آقا اپنا ناب دہنان حیدر قرار فرماندے نے ساری زندگی اکھاں مڑ کے دکھیاں ناب کدھا لگا ہے میرے کریم آقا دا ناب کدھا لگا ہے وہ ساڑھے لب دے اندر وبائی وبا بیماری بیماری ہے میرے حضور دے لب دے اندر شفائی شفا ہے سنو ایمان تازہ کرو ذرا سرکار مدینہ جناب محمد رسول اللہ رب کا جواز کی درود پاک پڑھو جناب محمد پاک نہ پیار کرنے والوں میدان تے بکل دینا چاہنا آقا نہ لئے جندہ پیار کریے جند جان سونے تو نثار کریے آقا نہ لئے جندہ پیار کریے جند جان سونے تو نثار کریے ربا جدوں تک جند دیاں سامانے تیرے اگے مولا اے ہوئی دعانے مکے تے مدینے دا دیدار کریے جند جان سونے تو نثار کریے اللہ کسے نوں نہیں تے خالی موڑدا نیکو بد ہوئے کسے دا نہیں دل توڑدا سب مل کے دعاواں گناہگار کریے سبحان اللہ باقی اسلام نال پیار کرنا دو توجہ کرنا دراؤ میری کریم آقا خندق دا موقع عیدت توجہ کرنا دراؤ نبی پاک دا صحابی آ گیا بخاری پاک سنانے لگا نبی پاک مرد نہ کرتے سونے تن بھوک بڑی لگی ہے میں 2-3 بندیاں دے انتظام کیتا ہے آپ آ جاؤ 2 صحابہ نال لے آؤ میرے کریم آقا 1400 بندے دے اندر اعلان فرما دیتا آپ فرما دے جاکر سے کر دعوت تے سارے ہی جانا ہے سبحان اللہ 2-3 بندیاں دا انتظام ہے کہ حضور نے 1400 بندے جران کر دیتا ہے بھئی دعوت جابر دے گھر تے جانا بھی سارے نے اب پنکھا میرا بند کرے اب بند کر توجہ میرے لائق ساڈی دعوت سانو کو دوے میں مولوی صاحب تہاڈی دعوت دے نال 2 بندے اور لے اسی کسے نوں یہ گل دس نہیں ادھر توجہ ہے اسی کہنا کہ کھانا 2-3 بندیاں دا تے کسے نوں پتہ بھی نہ لگے آج میرا مرشد
آج یہ میرا رہبر جنہوں میں مرشد بنیا ہے. آپ فرماتے ہیں میں کلا نہیں جاواں گا 1400 صحابہ نال جاواں. سبحان اللہ. 1400 صحابہ. یہ صحابی نے جب اعلان سنیا تے اتھوں دوڑیا تے گھر دے نوں جا کے کہندا اللہ جی میں تے ہولی جا گیا سی. میں تے ہولی جا گیا سی. 2-3 بندیاں دا کھانا ہے حضور نے اعلان کر دیتا ہے. واہ سونے تیری عظمت تسلی. سبحان اللہ. کیسی سیرت و کردار ہے میرے آقا دا. جابر بیوی کو آندا ہن کی کریے کہ بیوی بھی ایمان والی. کئی بیویاں بڑیاں کرم والی ہوندیاں تے کئی بڑیاں کڑم والی ہوندیاں. ہندا کہ نہیں. کئی بیویاں مہمان ہے نا تے گھر خوش ہوندیاں یہ مہمان چونکہ اللہ دی رحمت ہے. تے کئی بیویاں دے نا سرے وچ پے جاندے کہ مہمان آ کے روٹی نہ پانی پے چائے نہ بنانی پے. تے کئی وقتاں والیاں ہوندیاں نے ایک کرما والی تے کہندی ہے کہ حضور اعلان کیتا تینوں کاہدی کابر ہے تو کیوں پریشان ہے. کوئی پریشانی نہیں. اللہ یہ ہو جائے ایمان عطا فرمائے. خوشی آمین. توجہ ہے بچے ہولی بولے جی. اب بڑے بڑے ایک بڑا کو سبحان اللہ. سبحان اللہ. ماشاءاللہ. نبی پاک علیہ السلام جعفر دے گھر تشریف لے گئے. آپ نے ہانڈی دے اندر لب مبارک پا دیتا. نبی پاک تندوری تے تشریف لے گئے. تندوری دے اندر بھی نبی پاک نے لب مبارک پا دیتا. تے نبی پاک فرماتے ہیں جعفر گھبرانا نہیں. توڑی جڑی ہے سالن جڑا برتن جڑا ہے یہ اندروں سالن کٹ کے دئی جانا دیکھنا نہیں. روٹیاں کٹی جانیاں نے گنڈیاں نہیں دیکھنیاں نہیں. ادھر توجہ کری نہار سنگھ دے پاسے آقا بندے رب دی قسم ہے جڑا 2-3 بندیاں دا کھانا ہے ہن 1400 بندہ کھا گیا ہے. نہ روٹیاں مکن نہ بوٹیاں مکن. سبحان اللہ. روٹیاں مک دیاں نے نہ بوٹیاں مک دیاں نے کیونکہ نبی پاک نے نابے دان پاتا لب دے اندر برکتاں نے. 1400 بندہ کھا گیا ہے. روٹیاں میں ود گئیاں بوٹیاں میں ود گئیاں. یہ میرا مرشد ہے میرا رہبر ہے. اللہ کریم فرماتے ہیں انا آتیناک الکوثر. سونے تانوں خیر کثیر عطا فرمائے. تہاڈا پسینہ پیالہ مدینہ پیالہ لعاب پیالہ. ادھر توجہ کرنا ذرا. اللہ پاک نے میرے پیغمبر کو عظمت عطا فرمائی ہے. حضرت عبداللہ دی پنڈلی ٹوٹ گئی تے نبی پاک نے نابے دان لایا. اللہ پنڈلی کو سلامت فرما دیتا. اس واسطے میں عرض کرنا چاہنا او لب لگیا پیڑاں مکیاں نے. سبحان اللہ. او لب لگیا پیڑاں مکیاں نے. او لب لگیا پیڑاں مکیاں نے. جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے. کیا باتاں نے لشکی دیاں واشانہ بدر منیر دیاں. میرے نال مل کے پڑھو ذرا. واشانہ بدر منیر دیاں واشانہ بدر منیر دیاں. توتی جتی تو میں پگوارا. توتی جتی تو میں پگوارا. او کلی پاگی سارا جگوارا. کیا باتا شیمہ دے دیاں واشانہ بدرے. پاک نظام کی عظمت دی گل لئی دی توجہ کرنا ذرا. خدا پاک دی قسم میرا رب فرماندا ہے انا آتیناک الکوثر. سونے تنو خیر کثیر عطا فرمایا. خیر کثیر. اور سنو میرے پیغمبر دا خیر کثیر بھی ہے. میرے پیغمبر دا جمال بھی آلہ حسن بھی آلہ کمال آلہ کینا آلہ. این سمیلے قرآن کی نودا کی امید اللہ کی بإذن ہی وسراجا منیرا. این کر کے
تین مفہوم سنا دیا تیرے سینے ٹھنڈ پا دیا تیرا نوری نوری مکھڑا تیری زاہا پاک بشانی تیرا نوری نوری مکھڑا تیری زاہا پاک بشانی میں ڈھونڈے عالم سارا تیرا ملیا نہ کوئی سانی بڑی پیار دی گل توجہ کرنا ذرا جڑا نوریاں دا سلطان تیرے در دا او دربان سبحان اللہ جڑا نوریاں دا ہیڈ سردار بڑا ہے اللہ میرے پیغمبر دا نوکر بنایا سبحان اللہ پھر کیا جو سبحان اللہ جڑا نوریاں دا سلطان تیرے در دا او دربان چن شمس نو بھلی پایا چن شمس نو بھلی پایا تیرے مکھ دے دو رخسارا تیرا نوری نوری مکڑا تیری زاہا پاک پہچانی میں ڈھونڈے عالم سارا تیرا ملیا نہ کوئی شانی نو آخری حدیث پاک دے کل مکا دیا ذوق نہ درود پاک پڑھو جناب محمد صلی علیہ وسلم کا جو کرنا ذرا بڑے پیار دا کلام عرض کرنا چاہیے نبی پاک علیہ السلام کی ذات بھی اعلیٰ بات بھی اعلیٰ کردار بھی اعلیٰ بولو گفتار بھی خیر کثیر سونے خیر کثیر دا مانا ساری دنیا دیاں بلائیاں ساری دنیا دیاں اچھائیاں ساری دنیا دیاں عزت شانہ شرف بلندیاں محبوبہ میں رب نے تانوں عطا فرما دیا سبحان اللہ حضور جا رہے ہیں ہجرت کے اندر کدھر جا رہے ہیں مکے تو مدینہ پاک رستے دے اندر ایک جگہ تے پہنچے نے حضور نو پیاس بھی لگی ہے تے بھوک بھی تے جنگل بھی آبان آپ فرماتے ہیں ابو بکر آئے کلی نظر آئیے آپ پرانے دوران لوگوں کلیاں لا لیں ابو بکر پتہ کر رکھا کہ ایک بندہ بسدا ہے پتہ کیتا تے کما بیٹھی ایک بڈھی نبی پاک فرماتے ہیں ابو بکر اماں کو کچھ کھان نو کوئی شے لگ جائے گا کہ ماں کہیں صدقے جاواں ایڈے حسین چہرے اور کوئی ابو بکر صدیق تے میرے آقا تو بعد سونا ہو سکتا آندھی ایڈے حسین چہرے تے میرے کو سوال کیتا کہ میں قربان جاواں جڑیاں بکریاں دودھ دیندیاں نے میرا خامن چراؤن لے گیا جڑی بکری گھر موجود ہے دودھ دیندی تو جو ہے دودھ دیندی خدا دی قسم ہے ان مرشد منیا جڑی بکری دودھ نہ دیندی ہوئے انہوں بھی ہاتھ لائے دودھ سبحان اللہ انج دا نہ مرشد بنایا کرو جڑا دودھ دین دی بجائے بکری لے کے رائے کھائے مڑ پچھو لگ دے پھر وہ بکری کدھر گئی مرشد انجدہ ہے آپ فرماتے ہیں اماں دودھ نہیں دیندی اجازت دے دے سے چولے میں دودھ دیندی نہیں پھر بھی اجازت آجے پیغمبر دی سیرت حضرت معاذ نے یمن کا گورنر بنایا حضور نے ڈاچی دی مہار پکڑی ہے کہ مرید نے میرے آقا نے ڈاچی دے بٹھایا میرے آقا پیدل سفر کر رہے سبحان اللہ یہ ہے میرے پیغمبر دا کردار اما جان اجازت دے دو جو اسی آپ کو مامی کو انجلی سی کہہ لگی میں نوں کڑا اعتراض ہے سننا ذرا سرکار مدینہ جناب محمد رسول اللہ ذرا کج بن کے درود پاک پڑھو تاکہ تہاڈی جان چھٹ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اماں جان اجازت تو دے دے جو اسی آپ لینے سبحان اللہ جان فرماتی ہیں اجازتاں چھوڑ نبی پاک بکری دے قریب گئے توجہ کرنا ذرا میرے پیغمبر نے ذکر کے جدو نبوت والا برکت والا رحمت والا شفقت والا ہاتھ لایا جڑی بکری دودھ نہیں دیندی دودھ ہو گئی ہے سبحان اللہ کریم آقا علیہ السلام دی ذات پاک ایسی ہے جتھے میرے پیغمبر دا پیر اوتھے ہی خیر سبحان اللہ میں کہنا جتھے پیر تساں سارے کہنا
تے خیر جتے میرے آقا دا پیر اوتے ہی اگر تنو نہیں سمجھتے حلیمہ سعدیہ کو جا کے پوچھ لے اللہ تنو مکی لے جائے طیف چلا جا طیف تو کہ بنو سعد چلا جاؤ وہ جنگل بیابان پہاڑ دا علاقہ ہے جو میرے پیغمبر دا بچپن ہوتے گزرے ہوتے رحمتاں دے برکتاں آ گئیاں حلیمہ دیاں سکیاں کھجوراں ہو گئیاں حلیمہ دی چھاتی کے اندر دودھ آ گیا وجہ کیے جتے میرے پیغمبر دا پیر ہوتے ہی خیر رحمت دے برکت دے توجہ کرنا ذرا بلکہ میں ہنج کر کے پیار کا پیغام دے دیا محبت دی گل کر دیا حلیمہ سعدیہ دی تانوں گل سنا دیا سونیا چانداں بالیا بولے والے قدم ٹکایا کر سونیا چانداں بچیاں موبائل تھلے کر لائٹ بند کر دو پتھریلا علاقہ ہے پہاڑ دا